الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما اللهم ربي زدني علما نافعا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے. جی بولو سبحان اللہ. جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے. میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے. جدوں ہر شے رب دیتی کدے جان دی لوڑ کا دیے. اور کوئی نہیں دے سکتا اور کوئی نہیں دے سکتا. پاویں نبی یا ولی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا
سخی ہووے توحید اللہ دی میں گھر ویلے اسے لئی سنانا سارے در چھڈ کے اس در تے سر نو جھکانا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگدا ہمیں مولا دعا منگدا ہمیں مولا کہ ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا میں انج پیواں پانی کوثر دا میں انج پیواں بھک سونے دا قریب ہووے ہونٹ میرے لگے ہون ہونٹ تواڈے لگے ہون سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے صحابہ جنتی سارے کہندے قرآن دے پارے صحابہ جنتی سارے کہندے قرآن دے پارے سانو جان تو پیارے نبی دی اکھیاں دے تارے صحابہ دے چمن ورگا صحابہ دے چمن ورگا کوئی پھل نہ کلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے کبریائی بڑھائی تنخائی شان اللہ سبحانہ و تعالی بابرکت ذات واسطے جس مالک خالق کائنات نے اس گئے گزرے دور مینوں تہانوں ساریاں نوں دنیا دی تمام تر مصروفیات چوں نکال اپنی پاک اور مقدس گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دلی دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں صحیح معنی اندر عمل کرن دی توفیق عطا فرمائے امام کائنات امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین امام الاخرین آقا دو جہاں سرور کونین آمینہ دلال پیغمبر بے مثال صاحب شرف و کمال میرے اور تسان دی پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے انبین درود و سلام صبح بھائی محمد طاہا انہاں دی تکمیل قرآن دی موقع تے آئیدہ اس عظیم الشان پروگرام دا انعقاد کیتا گیا اللہ تعالیٰ اس میرے بھائی دو علم اور اللہ تعالیٰ عمل دی بھی توفیق عطا فرمائے اور اس بچے دے والدین اور اس مسجد دی انتظامیہ قاری صاحب جنہ دیاں محنتاں کوشاں نال بچہ پایا تکمیل تک پہنچے سارے مبارکباد دینا اور اللہ تعالیٰ سارے دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات دا سبب بڑھائے
محترم بھائیو تفسیر ابن کثیر اندر امام رازی رحمہ اللہ تعالی نے صحف ابراہیم موسیٰ دے تحت ایک روایت نو نقل کیتا ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر دے کولوں سوال کیتا ہے، اے اللہ دے نبی آسمان تو اللہ تعالیٰ نے کتنیاں کتاباں اس زمین تے اتاری نبی کریم علیہ السلام نے فرمایا ابو سعید اللہ نے آسمان تو 104 کتاباں اتاریاں، 10 صحیفے حضرت آدم علیہ السلام سے، 50 صحیفے حضرت شیش علیہ السلام سے، 30 صحیفے حضرت ادریس علیہ السلام سے، 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام سے، تورات نبی موسیٰ تے، انجیل نبی عیسیٰ تے، زبور نبی داؤد تے، قرآن میرے محبوب تے اتارے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور اللہ تعالیٰ نے 103 کتب کا محور اور مرکز اللہ نے قرآن پاک نو بڑھایا ہے، اور کسے کتاب نو اللہ نے اپنا کلام نہیں آکھیا، صرف قرآن پاک نو اللہ نے اپنا کلام آکھیا۔ القرآن کلام اللہ، قرآن اللہ دا کلام ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ نے تمام معنی تمام حروف کٹھے کر کے ایک محور بنایا تے قرآن پاک بڑھایا ہے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت جیڑا بندہ چاہتا ہے کہ میں اپنے خالق دے نال رج کے گلاں کراں، رج کے اگر کوئی دکان والا حافظ نے 5-7 بندے رکھے انہاں نو قرآن یاد کرا، قرآن انہاں نو پڑھتے دیکھ کے پڑھنے نہیں پڑھ سکتے کیونکہ انہاں قرآن دیکھیا ہی نہیں، زبانی قرآن انج سناندے نے جویں آپس اندر گلاں کری۔ مالک نے سچ فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، اس کتاب نو اتاریا بھی اسائیں تے دی حفاظت عظیمہ وی رب کائنات نے خود اٹھایا۔ تورات بدل گی، پاکستان اندر اور جگہ تے جاؤ تے اور مختلف ملے گی۔ قرآن ایسی کتاب ہے ایدی شاد تو مد نہیں ہوئے گی، نہ شاد بدل سکتی ہے نہ زبر بدل سکتی ہے، اے جیویں مالک نے اتارے ہے قیامت تک۔ اللہ تعالیٰ سانو قرآن پڑھنے والا بڑھائے، اللہ عمل کرنے والا بڑھائے۔ یہ چند ایک باتاں بیان کرا، اللہ دے حضور دعائے اللہ تعالیٰ شرع صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے، اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک دا مقام نازل کیتا ہے۔ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اونچی بولو سبحان اللہ۔
جنہاں نو اللہ تعالیٰ نے زبانہ دیتیاں بولن دوسرے نہ کوئی گلا نہیں ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ میرے پیغمبر دا نام آوے پیار دے نال محبت دے نال ادب دے نال ذوق دے نال شوق دے نال میرے پیغمبر دے درود پاک پڑھنا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا وہ بندہ جنت دا رستہ ہی بھول گیا اس تقریر اندر بار بار میرے پیغمبر دا نام آئے گا تے نبی پاک دی ذات تے گج وج کے درود پڑھنا ہے تو میرے پیغمبر لئی نہیں بولتا میرا پیغمبر تیرے لیے تو بولے گا جدوں قیامت نو تیرے واسطے کوئی نہیں بولے گا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بن کے تاریکیوں میں ضیا آ گئے صرف دو فکرے تواڈی محبت اور دوستاں بھائیاں دی فرمائشاں بن کے تاریکیوں میں ضیا گئے مصطفیٰ آ گئے گود میں لے کے کہے ان کو ساتھیا دیکھیے حسن کی انتہا آ گئے دیکھیے حسن کی دیکھا آ گئے پہلے ادیان سارے ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ آ گئے ان کو دیکھا تو کہنے لگے انبیاء ہم سبھی مقتدا آ گئے ہم سبھی مقتدا آ گئے بن کے تاریکیوں میں ضیا آ گئے مصطفیٰ آ گئے اب کسی بھی نبی کی ضرورت نہیں حشر تک بن کے وہ پیشوا آ گئے مصطفیٰ آ گئے بن کے تاریکیوں میں ضیا آ گئے مصطفیٰ آ گئے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ فرماتے ہیں انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اے دنیا کائنات دے لوگوں قرآن اتارن والا اللہ وہ دی حفاظت عظیمہ بھی اللہ پاک نے خود اٹھایا ہے جس شہر اندر اللہ نے قرآن نازل کیتا ہے فرمایا انا والا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ تعالیٰ نے جس رات اندر نازل کیتا ہے انا انزلناہ فی لیلۃ القدر اللہ پاک نے ہر چیز نو کھول کے بیان کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے بیان کیتا ہے آقا فرماتے ہیں جدوں قرآن پڑھن والا قرآن پڑھاؤن والا حافظ قرآن بندے اس دنیا تو جاندا ہے جدے سینے اندر 30 پارے موجود نے میرے پیغمبر فرماتے ہیں جدوں فوت ہو جاندا ہے مر جاندا ہے اینو قبر اندر دفن کیتا جاندا ہے آسمان تو آواز آندی ہے واوحا الی الارض لا تاکلی لحمہ میرے پیغمبر فرماتے ہیں اللہ بدریہ بخی اللہ تعالیٰ قبر نو پیغام پجواندے نے واوحا الی الارض لا تاکلی لحمہ اے قبر دی مٹی اس حافظ قرآن نو نہ کھانا اس بندے دے جسم نو نہ کھانا اے دے گوشت نو نہ کھانا قبر زبان حال نال کہندی اللہ سونیا مینوں کیویں کھا سکنی ہاں جے سینے اندر تیرے 30 پارے موجود نے جے سینے اندر تیرے 30 پارے محفوظ نے میں انشاءاللہ یقین نال کہنا ایمان نال کہنا جیڑا بندہ روزانہ سپارہ 1.5 سپارہ
سپارہ 2 سپارے تلاوت کر دے اللہ دی قسم انہوں بھی قبر دی مٹی نہیں کھائے گی میرے پیغمبر فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن اتارن والا اللہ ایدی حفاظت عظیم اللہ پاک نے خود اٹھایا ہے دلی دا چونک اس چونک اندر جناب سائیاں دا پادری آ گیا انہیں جناب انجیل نو کیمیکل لگا انہاں دی کتاب انجیل ہے نا انہیں انجیل نو کیمیکل لگایا تے دلی دے چوک اندر آ گیا کہنے لگا ہے مسلمانوں میں اپنی انجیل کتاب لے کے آیا ہوں تسی اپنا قرآن پاک لے کے آ جاؤ ایتھے چوک اندر آگ جلانے آؤ تسی اپنا قرآن سٹ دیو تسی اپنی انجیل سٹ دینے آؤ جیڑی سڑ جائے گی جیڑا بیڑی بچ جائے گی کتاب سچی ہوئے گی وہ کتاب سچی ہوئے گی لوگ بڑے پریشان ہو گئے مسلمان بڑے پریشان ہو گئے چاہتے ہیں شاہ عزیز دہلوی رحمت اللہ علیہ اور نہ گول چلے گئے فرمایا شاہ جی آج سائیاں دے پادری نے سانو ہے گاللہ کیے اسی کا اپنی انجیل اندر سٹنے آؤ تسی اپنا قرآن اندر سٹو جیڑی کتاب بچ جائے گی وہ کتاب سچی ہوئے گی کہ مولانا شاہ عزیز دہلوی آگے سائیاں دے پادری میری گل نو کان کھول کے سن لے ساڈا قرآن اس بات دا تقاضا کر دے اسی اپنے قرآن نو کانڈ کرنا بھی گوارا نہیں کر دے اسی اپنے قرآن نو پیٹھا کرنا بھی گوارا نہیں کر دے اسی اپنے قرآن تو چا بیٹھنا بھی گوارا نہیں کر دے اسی اپنے قرآن نو سینے نال لانے آؤ تو اپنی انجیل نو سینے نال لاؤ تے چوک اندر بہت بڑی آگ جلانے آؤ سنے کتاب اسی میں قرآن پاک پکڑ کے میں شاہ عزیز دہلوی اس آگ اندر شال مارنا تو انہوں پکڑ کے شال مار جیڑا سنے کتاب بچ جائے گا وہ کتاب بھی سچی ہوئے گی تے مذہبی سچا ہوئے گا تے شجرہ سائیاں دا پادری کل کہندہ نس گیا فرمان لگا دنیا والیو منوں پتا ہوندا شاہ عزیز دہلوی ورگے مقدس اج بھی زندہ نے تے میں جویں انجیل نو کیمیکل لا کے آیا ایویں میں اپنے جسم نو بھی کیمیکل لا کے آ جاندا اللہ میں قربان جاواں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کتاب نو تارن والا بھی اللہ تے حفاظت عظیم لین والا بھی کون ہے اللہ میں توانو بڑی پیاری حدیث سنان لگا یقین جانو ایمان دادا ہو جائے گا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر تے کولوں سوال کر دینے اللہ دے نبی منوں کوئی وصیت کر دو اللہ دے نبی منوں کوئی وصیت کر دو میرے پیغمبر فرما دینے ابو ہریرہ قرآن نو پڑھیا کر تے قرآن نو پڑھایا کر ابو ہریرہ قرآن نو پڑھیا کر تے قرآن نو پڑھایا کر حضرت ابو ہریرہ دینے اللہ دے نبی میں قرآن نو پڑھاں گا قرآن نو پڑھاواں گا تے منوں کی ملے گا میرے پیغمبر فرماتے ہیں ابو ہریرہ تو قرآن نو پڑھدیاں قرآن نو پڑھاندیاں قرآن نو سندیاں قرآن سناندیاں فوت ہو جائے گا قیامت تک تیری قبر تے 70,000 فرشتہ مغفرت دی دعا کرے گا فرماندے نے جیڑا قرآن پڑھدا ایک نا کتاب مسند ابو ہریرہ یعنی جتنیاں حدیثاں حضرت ابو ہریرہ کو ملتی ہیں ساریاں جمع کر کے وہ کتاب دا نام رکھیا مسند ابو ہریرہ اس کتاب اندر حدیث ہے آقا فرماندے نے جیڑا قرآن پڑھدیاں قرآن پڑھاندیاں اس دنیا تو چلا گیا قیامت تک وہ دی قبر تے 70,000 فرشتہ مغفرت دی دعا کرے گا بلا نام سبحان اللہ اسی قرآن پڑھن والے بن اللہ سونیا سانا جویں ساڈا ایمان تازہ ہوندا ہے نا اللہ تعالی ساڈا 24 گھنٹے ایمان تازہ رکھے جیڑا بندہ چاہندا ہے میری قبر تے 70,000 فرشتہ پتاں نے دعا کر کچھ وقت کرنے کے بھول جان گے جناب یار بیلی سجن بیوی کچھ وقت تک دعا کرنے کے ایسا رشتہ ہے جیڑا قیامت تک نہیں ٹوٹے گا قیامت آ سکتی ہے پر رشتہ ختم نہیں ہو سکتا ایک قرآن ایسی کتاب ہے جنہیں اپنے بندیاں دی سفارش کرنی جڑا قرآن پڑھ دے قرآن نو پڑھاندا ہے
اللہ اللہ میں قربان جاوا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ تعالیٰ نے اس کتاب نو اتاریا ایدی حفاظت ذمہ بھی اللہ پاک نے خود لے آئے میں نہ تاریخ دی کتاب اندر پڑھتا پیا جڑے کوئی پرانے بزرگ نے میری گل نہیں اتفاق کرنگے ایک انگریز تے یہودی بیٹھا ہے انگریز کہنے لگا یہودی نو چند مٹھی بار مسلمان نے اسی انہاں تے غالب کیویں آ سکنے آؤ ایک میری گل یاد رکھو ادو مسلمان تھوڑے سن لیکن یہودیاں عیسائیاں تے غالب سن آج مسلمان تعداد اندر زیادہ نے لیکن مغلوب ہو گیا اللہ اللہ میں قربان جاواں انگریز نے آکھیا یہودی نو اسی انہاں تے کیویں غالب آ سکنے آؤ انہیں قرآن پاک نو کتاب نو پکڑیا تے زمین تے سٹیا فرمایا انگریز میری گل نو غور نال سن لے جنی دیر تک انہاں کو قرآن پاک کتاب ہے انی دیر تک بنا تے غالب نہیں آ سکتا انی دیر تک مغلوب نہیں ہو سکتے جو انگریز نے جناب ایک تحریک چلائی شروع کر دیتی ہے ہر گھر چوں قرآن پاک اٹھائے جان مساجد اندروں قرآن پاک اٹھائے جان گھراں پاک اٹھائے جان الماریاں اندروں قرآن پاک اٹھائے جان انگریز دے چمچیاں نے مسلماناں دے گھراں وچوں قرآن پاک اٹھانے شروع کر دیتے ہر گھر چوں قرآن پاک اٹھائے گے الماریاں چوں قرآن پاک اٹھائے گے تے جناب مساجد اندروں قرآن پاک اٹھائے گے قرآن پاک اٹھا کے ایک جگہ تے جمع کر کے جلا دیتا گیا جدوں انگریزاں نو پورا یقین ہو گیا اسی مسلماناں دے گھراں اندروں قرآن پاک ختم کر دیتے نے دور دور تک انہاں نو قرآن پاک نظر نہیں آئے گا ایک دن جو انگریز دا جڑا مشیر انگریز دا چمچے گلی اندر سیر کردا پیا گلی اندر پھردا پیا ہے اچانک ایک مساجد اندروں قرآن پاک دی آواز آئی ہے ایک بچہ قرآن پاک دیاں تلاوتاں کردا پیا ہے میرے ول ذرا غور کرو میں تواڈے نال مخاطب ہو رہا ہوں میرے ول ذرا غور کرو اللہ اللہ میں قربان جاواں انگریز دا جڑا مشیر او دے کناں اندر آواز پئی قرآن پاک دی جلدی نال دوڑ کے مسجد اندر گیا نالے سوچ دے اسی مساجد اندروں قرآن پاک ختم کر کے جلا دیتے گھراں اندروں قرآن پاک ختم کر کے جلا دیتے اے کوڑے جڑا کتھوں لے کے قرآن پاک پڑھدا پیا ہے جدوں مساجد اندر گیا تے جا کے ویکھدا ہے ایک بچہ بیٹھا ہے اکھاں تو نبی نے تے قرآن پاک دیاں تلاوتاں کردا ہے مشیر بھج گیا جا کے اپنے انگریز نو کہن لگا اے انگریز میری ایک گل نو دھیان نال سن لے اسی الماریاں چوں قرآن پاک ختم کر دیتے نے اسی گھراں چوں قرآن پاک ختم کر دیتے نے اسی مساجد اندروں قرآن پاک ختم کر دیتے نے انہاں دے دلاں چوں قرآن پاک ختم نہیں کر سکدا ہر جگہ تو قرآن مکا سکدا ہے مسلماناں دے دلاں چوں قرآن کدے نہیں کڈ سکدا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون کتاب نو اتارن والا بھی اللہ ہے ایدی حفاظت کرن والا بھی اللہ ہے میں ایک بڑی پیاری حدیث پڑھی آج ہی پڑھی ہے بڑی پیاری حدیث ہے انشاءاللہ تواڈا ایمان تازہ ہو جائے گا میرے پیغمبر فرماتے ہیں ثلاثۃ لا یغول ولہم فائز الاکبر میرے پیغمبر فرماتے ہیں تین قسم دے ایسے بندے نے روز قیامت جنہاں نو نہ گھبراہٹ ہوئے گی کوئی پریشانی نہیں ہوئے گی نمبر 2 ولا ینالہم الحساب اللہ نہ دے کولو حساب و کتاب نہیں لین گے تیسرے نمبر تے میرے پیغمبر فرماتے ہیں میدان معاشر اندر اللہ نہ نو کستوری دے ممبراں تے بٹھا دین گے کستوری دے ممبراں تے بٹھا دین گے کتنی شان ہے نہ قیامت نو کوئی ٹینشن نہ گھبراہٹ اور نہ حساب و کتاب دا فکر نہ انہاں نو جناب اللہ تعالی حساب لین گے تیسرے نمبر تے اللہ کستوری دے ممبراں تے بٹھا دین گے میرے پیغمبر فرماندے نے پہلے نمبر تے او بندہ جیڑا امام جیڑا مولوی امامت کرواندا ہے قاری نماز پڑھاندا ہے جمعہ پڑھاندا ہے او تے مقتدی اس امام تے راضی نے اللہ اس قاری کولوں حساب نہیں لین گے اللہ اس قاری کولوں حساب نہیں لین گے اس قاری نو روز قیامت کوئی خوف نہیں ہوئے گا اللہ کستوری دے ممبراں تے بٹھا دے گا دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے رجل المؤذن جڑا بندہ اللہ دی رضا واسطے اذاناں دیندا ہے بانگاں دیندا ہے میرے پیغمبر دی ایک اور حدیث ہے آقا فرماندے نے جس بندے نے 12 سال اللہ دی رضا واسطے اذان دیتی ہے اللہ پاک اس بندے نو ڈائریکٹ بغیر حساب تو جنت دا
داخلہ دے دینگے۔ تیسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے جیڑا قاری قرآن ہے رجل قرأ القرآن، میرے پیغمبر فرماندے نے جن نے فجر پڑھی تے قرآن پڑھیا، ظہر پڑھی تے قرآن پڑھیا، عصر پڑھی تے قرآن پڑھیا، مغرب پڑھی تے قرآن پڑھیا، عشاء پڑھی تے قرآن پڑھیا، دن دیاں تاریخیاں اندر قرآن پڑھیا، رات دے اجالے اندر قرآن پڑھیا ہے۔ میرے پیغمبر فرماتے نے صحاف دے قرآن نو روز قیامت کوئی خوف بھی نہیں ہوئے گا، اللہ صاف دے قرآن کو لو حساب بھی نہیں لین گے۔ میدان معاشر اندر اللہ صحاف دے قرآن نو کستوری دے منبر دے بٹھا دین گے۔ اللہ اللہ میں قربان جاواں، حافظ قرآن اللہ کستوری دے منبر تے بٹھا دین گے۔ صدقے جاواں سبحان اللہ، اے شان حافظ قرآن دی، اے مقام حافظ قرآن دا۔ میرے پیغمبر فرماندے نے من کارا حرفن، آقا فرماندے نے جن نے قرآن پاک دا ایک حرف پڑھیا اللہ پاک انہوں 10 نیکیاں عطا فرمان گے۔ ایتھے میں نے ایک حدیث یاد آگئی صحیح البخاری دی روایت ہے، آقا فرماندے نے میرے صحابہ کرام سن لو گل دھیان نال، میرے فرماندے نے جیڑا بندہ صبح دے وقت قرآن پاک دیاں تلاوتاں کردا ہے، تلاوتاں کرن تو بعد شام تک کسے دا حق کسے نال قطع تلقی نہیں کردا، کسے نو دکھ نہیں دیندا، کسے نو پریشان نہیں کردا، کسے نو کسے قسم دا مسئلہ نہیں بناندا، یعنی ہر بندہ دے شر تو محفوظ ہے، کسے نو کچھ نہیں کہندا، اپنی مومن والی زندگی گزاردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے صبح جننے پارے انہیں قرآن دی تلاوتاں کیتیاں ہوندیاں نے، شام تک اللہ تعالی ہر سطر دے بدلے اللہ پاک اپنے رستے اندر ایک اونٹ خرچ کرن دے برابر ثواب عطا کر دے نے۔ جن نے صبح قرآن پاک دی تلاوت کی تھی، پھر شام تک کسی نہ قطع تلقی نہیں کی تھی، کسی نو ٹینشن نہیں دیتی، کسی تے ظلم نہیں کیتا، انہیں جننے پارے پڑے نہیں انہاں پارے اندر جنیاں لینا نہیں، اللہ ہر لین دے بدلے ہر سطر دے بدلے اللہ اپنے رستے اندر ایک اونٹ خرچ کرن دے برابر ثواب عطا۔ عام بندہ کر سکتا تے جیڑا قرآن پڑھ دے اللہ تعالیٰ نے انجی شانہ عطا کر دیا، جی کتاب اے ساریاں شانہ اے مقام ہی قرآن پاک دے، اے عظمت ہی قرآن پاک دیئے۔ اسی قرآن تو دور ہو گئے، ساڑھے تو رحمتہ دور ہو گئیاں، اسی قرآن نو پل گئے، رب تعالیٰ سانو پل گیا۔ یقین جانو پھر بھی اللہ تعالیٰ دیئے ساڑھے تے رحمت ہے، اسی رب تعالیٰ پھر بھی سانو رزق دیندہ ہے۔ میں نے ایک گل یاد آگئی، ایک مولوی صاحب نا کسی دے گھر اندر افطاری کرن واسطے چلے گئے، تے افطاری کیتی تے افطاری کرن تو بعد نکل لگے تے دیکھیا زمین تے پیسے گرے نے، انہوں نے وہ پیسے چوکے تے قرآن پاک اندر رکھ دیتے، پیسے اٹھا کے تے قرآن پاک اندر رکھ دیتے، چلے گئے، انہوں نے کچھ ریال سن کچھ پاؤنڈ سن۔ اگلا سال آیا، ہن گھر آنے دے ذہن وچ کاری چوکے پیسے لے گیا، بیوی خامد نو کہے تہاڈا چنگا مولوی ہے، وہ ساڈے پیسے ہی اٹھا کے لے گیا۔ اگلا سال آیا، بس دنیا چاریوں مولوی دی افطاری کران واسطے گیا، انہوں نے کہا مولوی صاحب دل نہیں کرتا تہاڈی افطاری کرائیے، پر تسی ساڈی امام مسجد ہو، اسی تہاڈی افطاری کرانے۔ انہوں نے کہا گل کی ہوئی؟ انہوں نے کہا قاری صاحب جدو تسی پچھلے سال ساڈے گھر اندر افطاری کرن واسطے آئے سی نا، ساڈے کچھ ریال گرے تسی اٹھا کے لے گئے، تہاڈا حق بندا سی سانو دس دے، اگر تانوں ضرورت سی ساڈے کولوں منگ دے۔ او قاری نے نا انج ہتھاں ماریا تے رون لگ پیا۔ انہیں کہا قاری رونا کیوں، چل کوئی نہیں جے لے بھی گیا تے کوئی نہیں خیر سکتا۔ انہیں کہا مینوں اس گل تو رون نہیں آیا تسی میرے تے بہتان لگایا، مینوں اس گل تو رون آیا کہ تسی پورا سال قرآن نو کھولیا ہی نہیں، تسی پورا سال قرآن نو پڑھیا ہی نہیں۔ جاؤ جا کے اپنے گھر دا قرآن اٹھاؤ، جدو ویکھیا قرآن اٹھایا انہوں چاڑیا تے انہاں کٹا ڈگیا، قرآن کھولیا تے ریال انجی پے، انہاں نوٹاں جی پے۔ اے تے ساڈے مسلماناں دی گھراں دی صورت حال ہے۔ قرآن جدو کھولنے کتے سال بعد تے اوتھے مینوں دسو رب دی رحمت آ سکدی کہ نہیں آ سکدی؟ اوتھے کتھے آنی ہے؟ فرمایا وغشیہم الرحمہ، جتھے قرآن پڑھیا جاندا ہے اللہ وہ جگہ اللہ دی رحمت اندر آ جاندی ہے، اللہ اتھے سکینت اتار دے۔ جتھے قرآن پڑھیا جاندا ہے اللہ اتھے اپنیاں رحمتاں برکتاں اتار دے، تے جتھے قرآن ہی نہیں پڑھیا جاندا اللہ اتھے رحمتاں ہی اٹھا لے۔ خواتین اسی سارے جدو دا نیٹ دا دور آ گیا، اسی تے قرآن تو بڑے دور۔ میں نے ایک واقعہ یاد آ گیا، سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ،
बीमार हो गए, उन्होंने आखिरी वक्त हजरत उस्मान उन्होंने इस्तेमालदारी वास्ते गए। हजरत उस्मान फरमाते ने अब्दुल्ला की गल है, बीमार हो गए हो, किस चीज ने बीमार किया है? फरमाया मैनू बीमार किसी चीज ने नहीं किया, बस अपने गुनाहों की वजह तो बीमार हो गया। फरमाया अब्दुल्ला, हजरत अब्दुल्ला फरमाते ने, उस्मान फरमाते ने अब्दुल्ला तेनू किसी चीज की लोड़? फरमाया किसी चीज की लोड़ नहीं। फरमाया तुहाड़ियां बच्चियां जवान ने, कित्थों खाणगियां? मैं बैतुल माल च उन्हां दा वजीफा मुकर्रर कर देना। फरमाया मैनू लोकां दे मैल कुचैल दी जरूरत नहीं, मेरियां बच्चियां कुरान पढ़न गियां, अल्लाह ताला आप ही रिज़्क़ दा बंदोबस्त कर देणगे।